معافی منگی ہے اور پیو بھی معافی منگی اور چم پہ جنہوں نے اس طرح سن ڈسٹرب نہ کرو. السلام علیکم کیا میں تاری شلتوس تیرے پہ یوٹیوب چینل کا کشت ہوتا آج دی ویڈیو شروع تو میرے چینل کرو سبسکرائب تے وقت کریں آج مزدار ویڈیو شروع. دوستوں آج دیں گے ویلا منڈا ایک چھوٹی جی ویڈیو بنائے 4 منٹ دی شارٹ ویڈیو تے اس ریکویسٹ کیتی ہے ویورانو فین فالوور ان پہ انہوں نے ریکویسٹ کیتی سو بھئی بغیر پوچھے نہ کرو یار میری شادی ہے پہ کافی مصروفیات ہوندی ہیں جنہاں دی وجہ تو نا میں تو نہیں یار مل سکدا مون میں کڈا گارنو ماں میری فیملی باہر بال بچے جنہاں شادی دی وجہ تو پہلے آئے ودے اس طرح نہ ڈسٹرب مت کرو انہاں معافی منگی ہے اور پیو بھی معافی منگی اور چاچے بھی جنہاں اس طرح سن ڈسٹرب نہ کرو. شادی تو بعد اساں تینوں انسٹاگرام ہے پیا ویلا منڈا 5 اور انسٹاگرام دا نام ہے اس تے رابطہ کرتے تے شادی تو بعد میں تو مل رابطہ کرتے ویا انجے نہ کرو. میں سارے ویوروں نو ریکویسٹ کرنا جنے سے گل بھی اچھی ہے پئی او دی شادیاں پئیاں اس وجہ دو بھرا دی شادیاں مصروفیات کافی ہیں پہ جنہاں دی وجہ تو نہیں مل سکدا بڑے انہوں کام ہوندے اس وجہ تو نا اس ریکویسٹ کیتی تے مہربانی کیتی کرو دوستو جڑے میری ویڈیو ویدے پہ مہربانی کرتے نا اس طرح ڈسٹرب نہ کرو. شادی تو بعد ویلا منڈا 5 انسٹاگرام دا نام ہے پیو دا رابطہ کرتے تے مڑ مل لبیا اس طرح ڈسٹرب نہ کرو یار. اگر تہاڈی شادی ہو تانوں کوئی تنگ کرے مڑ آوے دیہڑی دا 100 بندہ وینا پہ اس وجہ تو منہ ڈسٹرب ہوندے پھر مہربانی کرو تے آئندہ اس طرح نہیں کرنا رابطہ کرتے تے مڑ بننا تے شادی ہون دی 10-20 دن پہ دی شادی تے امید کرنا آج دی تانوں یہ ویڈیو سمجھ آ گئی ہوسی تے آج دی ویڈیو دیکھ کرنا اینڈ اگر میری ویڈیو اچھی لگی تے میرے چینل کو ضرور سبسکرائب کرو. تو بات میں سے چلا نہ ملنا تب تک اللہ حافظ.